نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لا محدود امام الانبیاء شب اسراء دلہا والی بطحا احمد مجتبی سیدنا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم انہاں الفاظاں دے تحت مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اللہ کریم دی توفیق دے نال نبی محتشم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے حسن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال کچھ عرض کرن دی سعادت حاصل کرانگا۔ حضور پر نور سید دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم یقیناً آپ جیا کائنات تے حسن و جمال دا پیکر کائنات تے کوئی بھی نہیں۔ انج کہہ لو کہ ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ اے آ نہ کائنات تے کوئی خدا جیا موجود ہے، نہ کائنات تے کوئی مصطفیٰ جیا موجود ہے۔ خدا بناؤن وچ بے مثال ہے، میرا نبی بنن وچ بے مثال ہے۔ نہ خدا دی کوئی مثل کائنات تے آ، نہ مدینے دے تاجدار امام الانبیاء علیہ السلام دی کوئی مثل کائنات تے آ۔ خالق کائنات نے امام الانبیاء علیہ السلام نو ایسا یگانہ بنایا، ایسا بے مثل و بے مثال بنایا، کائنات تے ایک پاسے رہی، رب کعبہ دی قسم میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا ثانی نبیاں رسولاں وچوں کوئی نہیں۔ انبیاء اور رسولاں دے اندروں امام الانبیاء علیہ السلام دا ثانی بولو ذرا کوئی نہیں، میرے نبی دا ثانی کوئی نہیں، نبیاں رسولاں وچوں کوئی نہیں۔ تو اصول برکت دی خاطر قرآن پاک دی آیا مقدسہ میں ساری تلاوت کی تھی کہ خالق کائنات نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، فرمایا اے غیب دیاں خبراں دین والے نبی صلی اللہ علیہ وسلم، اساں تانوں گواہ بنا کے بھیجیا، ومبشرا ونذیرا، سونیا اساں تینوں خوشخبریاں دین والا اور ڈر سنان والا بنا کے بھیجیا، وداعیا الی اللہ باذنہ، اے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا، اللہ فرماندا ہے سونیا تینوں اللہ دی طرف بلاؤن والا بنا کے بھیجیا، وسراجا منیرا، فرمایا اے مدینے دیا تاجدارا تینوں چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا۔ اپنے محبوب دی شان اللہ قرآن وچ کی بیان کر رہا ہے،
فرمایا سونے اسا تینوں چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا ہے، جس طرح آسمانہ تے سورج چمکے، ہر امیر غریب بادشاہ گدا چھوٹا بڑا ہر ایک دی کلی دی اندر او سورج دی چمک پہنچ دیئے، او سورج دی روشنائی پہنچ دیئے، بلا تشبیہ و بلا مثال۔ میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو اللہ نے نبوت دا چمکدا آفتاب بنایا بھی، جس طرح اس سورج دی روشنائی تو کوئی بھی چھوٹا بڑا امیر غریب شاہ گدا محروم نہیں نہ رہندا، اسی طریقے نبوت دے آفتاب دے فیضان تو بھی کوئی بھی محروم نہیں رہندا۔ میرے نبی دی نبوت دا فیضان ہر امیر غریب شاہ گدا ہر اہل ایمان دے سینے تک میرے مصطفیٰ امام الانبیاء صلی اللہ تعالی وسلم دے نور دا فیضان پہنچ رہا۔ تو آؤ اللہ نے فرمایا وَسِرَاجًا مُنِيرًا، سونیا تینوں چمکدا ہوئے آفتاب بنا کے بھیجے ہے۔ میرا نبی ایسا آفتاب ہے، ایسا آفتاب نبوت ہے کہ یاد رکھنا عزیزان گرامی، یہ جڑا سی سورج آسمانہ تے تکنے آنا، یہ تے شام دے ٹائم چھپ جاندہ ہے، غروب ہو جاندہ ہے، لیکن امام الانبیاء علیہ السلام نور رب نے نبوت دا ایسا چمکدا ہویا آفتاب بنایا ہے، ایسا عظیم آفتاب نبوت بنایا ہے تیرے تے میرے نبی امام الانبیاء علیہ السلام نے، کہ میرے مصطفیٰ جان رحمت امام الانبیاء آپ روز ازل تو لے کے امام الانبیاء علیہ السلام دے نور دی روشنائی چمک دی پئی ہے، اور اج بھی برابر میرے نبی دا فیضان تقسیم ہو رہا آوے۔ قیامت آئے گی امام الانبیاء علیہ السلام دے فیضان نبوت دے وچ کمی نہیں آئے گی، کیوں میرے نبی نو اللہ نے چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا۔ تائیں امام اہل سنت کشتہ عشق رسول تاجدار بریلی میرے مسلک دے عظیم امام غیرت مند امام مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، آپ نے قلم چکیا تے ترجمانی کر دیتی۔ آپ نے فرمایا ایک کائنات وچ رہن والے ہو، یاد رکھو امام الانبیاء علیہ السلام او عظیم چمکدے ہوئے آفتاب نے، یہ آفتاب تے جڑا غروب ہو جاندا ہے، میرے نبی ایسے آفتاب نے، آپ فرماتے نے کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، کرنو بدلی رسولوں ہی رہی، کرنو بدلی رسولوں کی ہوتی، کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، چاند بدلی سے نکلا ہمارا نبی، چاند بدلی سے نکلا، پڑھو پڑھو، چاند بدلی سے نکلا ہمارا نبی۔ میرے امام نے ترجمہ کر دیتا، کمال کیتا امام اہل سنت، قلم توڑ دیتا، فرمایا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے ہمارا نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا
نبی پڑھو ذرا پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ امام الانبیاء علیہ السلام نو اللہ نے چمکدا ہویا آفتاب بنا کے گھلیا بولو میرے نبی نو اللہ نے چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا وے میرے نبی امام الانبیاء علیہ السلام دے نور دی چمک دے اندر اج تک فرق نہیں آیا نہ آوے گا میرے نبی امام الانبیاء علیہ السلام نو اللہ نے ایسا عظیم شان عطا کیتا ہے پر یاد رکھ لو یہ تے امام الانبیاء علیہ السلام دی عظمت ہے اللہ نے ہر نبی نو دو شاناں ایسیاں عطا فرمائیاں نے ہر ایک نبی نو عطا فرمائیاں نے دو شاناں ہر نبی نو میرے رب نے عطا کیتیاں وہ کیڑیاں نے ایک تے اے وے کہ نبی جڑا ہے اپنی پوری قوم دے اندروں چہرہ سارے نالوں سونا لے کے آوندا ہے نبی دا چہرہ اپنی قوم وچوں سب نالوں سونا ہوندا ہے بولو سب نالوں سارے نالوں سونا نبی ہوندا ہے ہر نبی نو اللہ نے دو شاناں عطا کیتیاں نے نبی اپنی پوری قوم وچوں حسن و جمال وچ اعلی ہوندا ہے کوئی بھی نبی جس نو اللہ نے رتبہ نبوت عطا کیتا مقام رسالت عطا فرمایا او نبی حسن وچ سارے قوم وچوں اعلی ہے بولو ساری قوم وچوں اچھی بولو نا ساری قوم وچوں نبی جنوں اللہ بنا کے بھیجے رسول جنوں اللہ بنا کے بھیجے جڑی دنیا تے فیکٹری لگی ہے نا کہ ادھروں بندہ وڑیا تے ادھروں ایک اکھ نہ رہی تے او جناب نکل آیا تے آکھے میں نبی ہاں لعنت نبی او ہے جنوں اللہ نبی بنائے رسول او ہے جنوں اللہ رسول بنائے بولو رسول او ہے جنوں اللہ رسول بنائے نبی تے رسول جڑے اللہ والوں بن کے آن دو خوبیاں اللہ ہر نبی اور رسول نو عطا کردا ہے ایک تے اے کہ نبی حسن و جمال وچ اپنی قوم وچوں سارے نالوں اعلی ہوندا ہے دوجا نبی دی زبان جڑی ہے نا او دے اوتے جڑی بولی ہوندی ہے نا او بولی بڑی با کمال ہوندی ہے اس بولی تو متاثر ہو کے جڑی قوم ہے نا اللہ دی توحید تے ایمان لے آوندی ہے تے ویلے دے نبی دی نبوت نو منن لگ پیندی تے سارے نبیاں نو اللہ نے خوبی عطا فرمائی یہ خوبی تے ہر نبی نو دتی نا رب نے ہر رسول نو عطا کیتی تہاڈا تے میرا نبی تے ہوئے جڑا صرف اس قوم دا نبی نہیں بلکہ سارے نبیاں دا بھی نبی بن گیا ساڈا نبی سارے نبیاں دا بھی سارے نبیاں دا نبی بن کے آن والا سب سے اولا ہو آلہ نبی سب سے بالا بھئی جدی زبان نو بولنا نہیں آندا او دی مجبوری دوجا پڑھو سب سے بالا ہو آلہ نبی گونج پا دیو سب سے بالا ہو آلہ نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا عزیز آنے کرام ہر نبی نو میرا رب دو خوبیاں دے وے ایک خوبیاں ہر نبی دے وچوں سونا بھی ہووے آلہ بھی ہووے حسن و جمال وچ جناب والا با کمال ہووے بولی دے اندر با کمال ہووے یہ سارے نبیاں نو خوبیاں دتیاں جان تے جڑا سارے نبیاں دا نبی ہے او دے حسن دی گل کرنی ہے او دے حسن و جمال دا تذکرہ کرنا ہے او دے حسن و جمال دا ذکر کرنا ہے آؤ میرا نبی اللہ نے کنا شانہ والا حسن میرے نبی نو عطا فرمایا ہے کنیاں شانہ والا حسن عطا کیتا اللہ اکبر حدیث ابو داؤد شریف دے اندر حضرت سیدنا حارث بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے